بالکل کلیئر اور واضح بات ہے، کوئی شک نہیں کائنات اندر عزت والا وہی ہے جیڑا ساڑے آقا دا غلام ہے۔ دنیا جہان اندر ہو سکتا ہے اس دنیا دے اندر عارضی طور تے کسے دی ٹیپ ٹاپ زیادہ ہوئے، کسے غیر مسلم نو اللہ مہلت دے وے، او دیکھو دنیاوی مال رزق اور سہولتاں گڈیاں کاراں اے چیزاں زیادہ ہون، دنیا دا مال ممکن ہے کسے کول زیادہ ہوئے، لیکن اللہ دی عزت دی قسم کھا کے کہہ رہے ہیں آخرت وچ عزت اسے نو ملے گی جڑا محمد عربی دے در دا غلام ہوئے گا۔ اگر یقین نہ آوے، بلکہ یقین سن کیوں نہیں ہونا، اسی تے حضور دے ہر ادا دے اتے یقین کرنا لے ہاں، حضور دے فرمان نو مننا لے ہاں۔ مثال دے طور تے اگر سمجھنا ہوئے نا، میں دا ہور کوئی گل نہیں، ایک حضرت بلال دی اگر گل ذہن چاہ جائے نا، کون بلال؟ آج لوگ اپنے اپنے خاندان، اپنے قبیلے اور اپنے دنیاوی سٹیٹس نو یاد کر کے اپنے نام دے نال اپنیاں ذاتاں اپنے منصب لکھواندے نے۔ کوئی کہندا میں بڑا امیر بندہ، میرا والد اتنا بڑا نواب، اتنا بڑا لینڈ لارڈ، میرے پیو دادا پردادا نواب جاگیردار اور بڑے شان و شوکت والے نے، لوگ انہاں دے بوئے تو منگ دے نے، بڑا انہاں دا دنیاوی مرتبہ ہے۔ میں اس گل دا انکار نہیں پیا کردا، اللہ جس نو دنیا وچ عزت اور اپنی بارگاہ دے وچوں سہولت دے وے، اے بھی رب دی عنایت ہے، اے بھی رب دا کرم ہے، اس تو انکار نہیں۔ جتنا میرا اللہ کریم عطا کرے نا، اللہ دے بندے دا حق اے بندا کہ وہ رب دا باغی نہ بنے، بلکہ اتنا او دا سر رب دے سامنے جھکدا جاوے۔ مال و دولت اگر ویکھیا جائے تو حضور دے کئی صحابہ کرام دے کل بے تحاشا مال و دولت ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کون نہیں جاندا، اتنا مال و دولت ہے کہ اللہ کریم دا اے بندہ بے حساب رب نے عطا فرمایا، لیکن تسی سن دے ہو، ویکھ دے ہو، پڑھ دے ہو کتاباں اندر کہ حضرت عثمان غنی دی دولت نے انہوں نے خدا تو دور نہیں کیتا بلکہ خدا دے نیڑے کر چھڑے آئے۔ کتنی باری اللہ دے محبوب نے چندہ منگیا، آپ نے ترغیب دلائی کسے بھی کم دے واسطے، حضرت عثمان سب کچھ پیش کر دیتا، بلکہ صحابہ کرام اونا دیتے جذبہ ہی ایسی کہ یا رسول اللہ کیا پیش کریں آقا، کیا چیز ہماری ہے، کیا پیش کریں آقا، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔ برادران گرامی قدر، میں عرض اے کر رہے ہیں، آج لوگ کہندے نے میں اتنا بڑا لینڈ لارڈ، میں اتنا بڑا جاگیردار، میرے کول اتنے روپے پیسے، اتنے قلعیاں تے مربیاں دا میں مالک ہاں، اس واسطے میں اچھی شان والا، اس واسطے میں اعلیٰ مقام والا۔ آؤ برادران گرامی قدر، اللہ دے سونے حبیب دے صحابہ نو ویکھیا جائے، ابتدائی دور اندر سارے دے سارے صحابہ غریب نے، اتنے غریب نے، تن تے پان واسطے کپڑے بھی بمشکل دستیاب ہوندے نے، گھر انہاں دے کو رہن واسطے کوئی نہیں، اتنی غربت دے باوجود انہاں نے تکلیفاں برداشت کیتیاں نے، لیکن آکھیا یا رسول اللہ اسی زمانے دے دکھ تے سہ لواں گے، لیکن رب دے یار دا ساتھ نہیں چھڈاں گے۔ آج لوگ ناز کر دینے اس گل ہوتے، لیکن اگر اس سے پیرامیٹر دے ہوتے، اس سے پیمانے ہوتے ویکھیا جائے تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دی جماعت اندر کتنا بظاہر گم نام بندہ ہے۔ بچپن وچ حضرت بلال کسے قافلہ آیا نا،
اوتھے کھیڑدے پیان اپنے گھر دے قریب جس طرح اے میلے لگدے نے شو لگدے نے دے بچے ٹر ویندے نے آپ چھوٹے جے بچے آن آپ دا نام حضرت بلال والد دا نام رباح اتنا بس یاد ہے قافلے وچ گئے تے کسے بدبخت نے او آپ نو پکڑ لیا پکڑ کے اس نے اپنا غلام بنا لیا ٹردے ٹردے وکدے وکاندے آ گئے حضرت بلال نو اپنے دادے دا نام بھی کوئی نہیں پتا کسے کتاب اندر میں اپنے استاداں کو بھی پوچھیا مختلف سکالرز علماء کو پوچھیا بڑیاں کتاباں مستند اونا اندر حضرت بلال دے دادے دا نا ہی کسے نو نہیں پتا بچپن وچ جو لاپتا ہو کہ دور دراز آ گئے ہن میرے بھائی میں عرض کرنا چاہنا کہ اگر پیو دادے دا اچھا نام ہونا یا مال و دولت ہونا اے عزت دا معیار ہے پھر حضرت بلال حبشی نو کیڑے کھاتے وچ پاویں گا جدے دادے دا نام ہی کسے نو نہیں پتا اس واسطے برادران گرامی قدر پتہ ہے چلیا عزت والا او نہیں جدے کو گڈیاں کاراں موجود نے عزت والا او نہیں جدے کو جائیداداں تے مربے موجود نے عزت والا او نہیں جدے کو دنیاوی ٹھاٹھ باٹھ موجود نے اگر قرآن و حدیث دا مطالعہ کر کے ویکھیں گا پتہ چل جائے گا عزت والا حقیقت وچ ہوئے جڑا محمد عربی دا غلام بن گیا ہے اس واسطے برادران گرامی قدر اگر حضور دے قرآن نو پڑھیا جائے اللہ کریم دے فرمانے علی شان نو پڑھیا جائے رب ذوالجلال نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ رب ذوالجلال نے ارشاد فرمایا اے کائنات والے ہو اپنے نبی نے ارشاد فرمایا اے میرے پیارے حبیب مکرم صلی اللہ علیہ وسلم اپنا کلمہ پڑھنے والے نو اپنے سامنے آ کے بیٹھن والے نو دس دیو اگر تساں چاہندے ہو کہ رب دی محبت نصیب ہو جائے اگر تسی چاہندے ہو کہ کائنات دا مالک راضی ہو جاوے اگر اللہ کریم نال قرب چاہندے ہو ایک کو راستہ ہے اللہ دے بارگاہ وچ پہنچن دا فتبعونی یحببکم اللہ میں محمد دی پیروی کر دے جاؤ جی میں دنیا تے زندگی گزار کے جا رہے ہیں جس طرح میرے شب و روز گزر دے پہنے جی میں توڑے سامنے چلدا پھردا پیاما جو کچھ میں کرتا نظر آ رہے ہیں میری نقل کر دے جاؤ مصطفیٰ دی نقل دی شان والی ہے جڑا اس نقل نو اپنا لوے گا میرا اللہ اس نو میں اپنا یار بنا لوے گا نعرہ تکبیر